الرحیم عن انس رضی اللہ تعالی عنہ قال لقد رأيت رسول اللہ صلی اللہ علیہ وسلم والحلاق يحلقه وطاف به اصحابه فما يريدون ان تقع شعرة الا في يد رجل۔ حضرت سیدنا امام مسلم بن الحجاج القشیری رحمۃ اللہ تعالی علیہ نے اپنی حدیث پاک دی لکھی ہوئی کتاب صحیح مسلم دے اندر اپنی سند دے نال روایت کیتا ہے۔ حضرت سیدنا انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے لقد رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم والحلاق یحلقہ، کہ میں نبی کریم علیہ السلام نو دیکھیا حالت سی کہ بال تراشنے والا شخص آپ دے بال تراش رہا سی۔ نال اگلا منظر اے ویکھیا وطاف به اصحابہ، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ارد گرد آپ دے صحابہ چکر لگا رہے نے۔ بال تراشنے والا شخص بال تراش رہا ہے، صحابہ کرام ارد گرد چکر لگا رہے نے۔ وجہ کی ہے چکر لگانے دی؟ حضرت انس بھی صحابی رسول نے فرماندے نے جڑے صحابہ چکر لگا رہے سن نا، انہاں دے ارادے کی سن؟ فما یریدون ان تقع شعرۃ الا فی ید رجل، انہاں چ کوئی بندہ بھی یہ نہیں چاہتا سی کہ نبی کریم علیہ السلام دا بال مبارک زمین تے گرے، صرف وہ یہی چاہتے سن کسی نہ کسی شخص دے ہاتھ وچوں بال مبارک آ جائے۔ یعنی صحابہ کرام علیہم رضوان انہاں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بال مبارک تک سنبھال کے رکھے سن۔ بال تراشنے والا بال تراشدا ہے، صحابہ کرام ارد گرد چکر لگاندے نے، گھومدے اس واسطے نے کہ جس وقت تو بال تراشنے والا بال تراشے تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بال مبارک صرف ساڈیاں ہتھاں وچ آون، زمین تے نہ گرن۔ جڑے صحابہ نبی کریم علیہ السلام دے بال مبارک دی اتنی تعظیم کردے نے، وہ نبی کریم علیہ السلام دے خود کتنی تعظیم کردے ہوں گے۔ اس تو اگلا منظر حضرت سیدنا امام ابن سیرین رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماندے نے، اے صحیح بخاری دے اندر موجود ہے جڑی ہن گل کرن لگا۔ آپ فرماندے نے قلت لعبیدہ، میں حضرت عبیدہ نو کیا عندنا من شعر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اصابناہ من قبل انس او من قبل اہل انس۔ حضرت امام ابن سیرین رحمۃ اللہ تعالی علیہ آپ ارشاد فرماندے نے کہ میں حضرت عبیدہ نو کیا ساڈے کولے نبی کریم علیہ السلام دے بال مبارک نے جڑے سانو حضرت انس دے ذریعے پہنچے نے یا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دے گھر والیاں دے ذریعے پہنچے نے۔ جس وقت یہ گل ہوئی نا تے حضرت عبیدہ تڑپ اٹھے، انہاں پھر جواب وچ حضرت امام ابن سیرین رحمۃ اللہ علیہ نے فرمایا لَأَن تَكُونَ عِنْدِي شَعْرَةٌ مِّنْهُ أَحَبُّ إِلَيَّ مِنَ الدُّنْيَا وَمَا فِيهَا۔ اے ابن سیرین، میرے نزدیک نبی کریم علیہ السلام دا منہ مبارک بال مبارک دنیا اور دنیا دے اندر جو کچھ رب نے بنایا ہے نعمتاں رکھیاں نے انہاں ساریاں نالوں محبوب نبی کریم علیہ السلام دا بال مبارک ہے۔ اس تو اگلا منظر
اس نو بھی حضرت سیدنا امام بخاری رحمۃ اللہ تعالی علیہ نے نقل کیتا ہے کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام دے بال مبارک تو صحابہ کرام علیہم رضوان کی برکت حاصل کردے رہے نے. دیندہ رب شفائے لیکن رب نے کوئی ذریعے بھی بنائے نے. حضرت امام بخاری رحمۃ اللہ علیہ فرماندے نے ان عثمان بن عبداللہ بن موہب، حضرت عثمان بن عبداللہ بن موہب رضی اللہ عنہ فرماندے نے ارسلانی اہلی الی ام سلمۃ رضی اللہ تعالی عنہا کہ مینوں میرے گھر والےاں نے حضرت سیدہ ام المؤمنین نبی کریم علیہ السلام دی زوجہ محترمہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ کو بھیجیا کیڑی چیز دے کے بقدحم من ماء پانی دا پیالہ دے کے. وکان اذا اصاب الانسان عین او شیء جدن بھی کسی انسان نو نظر لگ جاندی سی یا کوئی بیماری لگ جاندی سی بعث الیہ مخضبۃ تے کراں لے کی کردے سی کوئی پانی دا پیالہ وغیرہ دے کے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ وچ بھیج دے سن. تے حضرت ام سلمہ کی کردیاں سن فاخرجت من شعر رسول اللہ صلی اللہ علیہ وسلم وکانت تمسکہ فی جلجل من فضۃ. حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ جس چاندی دی ڈبیا وچ نبی کریم علیہ الصلاۃ والسلام دے بال مبارک سنبھال کے رکھے سن وہ چاندی دی ڈبیا نو باہر کٹ دیاں سن. خدتہ لہو فشرب منہ پھر اس چاندی دی ڈبیا نو اس پانی دے پیالے وچ تھوڑی دیر گماندیاں سن. پھر جڑے بندے نو نظر لگی ہوندی سی یا بیماری لگی ہوندی سی او اس پانی نو پی لیندا سی. ہوندا کی سی اس نو شفا مل جاندی سی. حضرت امام بخاری فرماندے نے حضرت عثمان بن عبداللہ کہندے نے فطلعت فی الجلجل فرأیت شعرات حمراء میں جس ویلے غور نال اس چاندی دی ڈبیا والو تکیا تے او دے وچ نبی کریم علیہ الصلاۃ والسلام دے سرخی مائل بال مبارک موجود سن. یعنی دیکھ لو صحابہ کرام علیہم رضوان دے عقیدے شفا رب دینی ہے لیکن انہوں نے پتہ جڑی چیز نو نبی کریم علیہ السلام نال نسبت ہوگی وہ بھی اگر استعمال کر لی رب نے شفا دے دینی ہے. اور جی بالکل پکے سان ہے. حضرت ام المؤمنین سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ جنہ نبی کریم علیہ السلام نال زندگی گزاری آپ دی زوجہ محترمہ نے اگر یہ معاملہ درست نہ ہوندا تو آپ لوگوں کہندیاں تساں کیڑے کمے پی گئے ہو. جیڑا بھی بیمار آمدا سی یا جنوں نظر لگی ہوندی سی آپ اس پانی دے پیالے وچ وہ ڈبیا گما کے دیندیاں سن. جس وقت تو بندہ پیندا سی رب اس نو شفا عطا کر دیندا سی. اللہ کریم سانو نبی کریم علیہ الصلاۃ والسلام دی ہر نسبت دا ادب و احترام کرنے دی توفیق نصیب فرمائے اور اس دے نال نال نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی عظمت و شان نو بھی سمجھنے دی توفیق نصیب فرمائے. الاصابہ فی تمییز الصحابہ دے اندر امام ابن حجر عسقلانی رحمۃ اللہ علیہ فرماندے نے حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ آپ نے وصیت کیتی سی کہ اے رسول اللہ دے میرے کولے بال مبارک نے جس وقت میرا وصال ہو جائے تو مینوں تسی دفن کرنا ہے تو دفن کرن تو پہلے میری زبان دے تھلے اے بال مبارک رکھ دینے نے. اسے واسطے حضرت عارف کھڑی رومی کشمیر میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ آپ فرماندے نا قدر نبی دا اے کی جانن دنیا دار کمینے قدر نبی دا جانن والے سوں گئے وچ مدینے. اللہ کریم سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے. وما توفیقی الا باللہ.